او ہیلمٹ، ہیلمٹ وے۔ او بابا، ہیلمٹ۔ ایہہ ڈولی کلاں، ایہہ کتھے سننی اے ساڈی؟ گھٹ اوئے گھٹ۔ بابا ہیلمٹ۔ او بابا ہیلمٹ۔ او سنیا راکٹ دی طبیعت خراب اے تے چلیے پچھن اوہنوں۔ او راکٹ دی طبیعت خراب اے۔ او کیہنوں مچھن چلیے، مچھن کیہنوں؟ میں ہن بڈھا بندہ کسے نوں مار سکدا؟ او راکٹ نہیں، راکٹ تندور جیہا۔ او موٹا۔ کیندا چھٹ گیا جھوٹا؟ او راکٹ نہیں بنیا، موٹا۔ ہاں، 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 راکٹ موٹا۔ ہاں، اوہدی طبیعت خراب اے تے اوہنوں پچھن چلیے۔ بیمار اے؟ ہاں۔ چلو یار، ہن مینوں لے جا۔ ہاں، چلو۔ چلو بابا جی، تہاڈے نال۔ ٹرو، ٹرو، ہاں۔ ٹرو۔ السلام علیکم۔ کی حال چال اے مڑ تہاڈی طبیعت دے؟ کوئی خیر، کوئی نہیں؟ او سنا دے میں، کیا حال اے یار؟ مرنا۔ ایہہ تاں چنگا، ایہہ چنگا ای مڑ۔ سنا مڑ، اج کل کے شے کھمدا رہنا، بیمار جو اے؟ دارو۔ ایہہ تاں چنگی اے، چنگی دوائی اے، اس توں تے ہور کیہڑی چنگی دوائی اے؟ تے ڈاکٹر دا کیہڑے دا علاج کریندا کھڑا؟ ڈاکٹر اے جناب، جلو۔ آ، ڈنگراں والا، او وی چنگا اے ڈاکٹر۔ اتھے بڑیاں بڑیاں مجھیں، جیویں تیری طبیعت آ نا، تینوں ہاں وی ڈاکٹراں ڈنگراں والے ٹیکا لاونا تے توں ٹھیک ہونا ای۔ غذا کے شے کھمدا کھڑا؟ ایہہ تاں تیرا جوڑ اے۔ ہور سناؤ، کجھ شبیندے کھمدے ہو بھائی تساں؟ کاشے دی لوڑ نہیں، تیری طبیعت صحیح ہو جاوے نا، مڑ ٹینشن مک جاندی۔ ڈوری پہ کھا پی تے آیا، پانی پوری پی تے آیا۔ ٹھیک اے، تے ڈوری ملاون نال کدے لے ونجے؟ او مڑ کے کریے؟ رلاونا اے، میں کہیا چلو بیلی چلی آئے۔ میں آکھیا تیرا دوست اے، دوست۔ ہاں۔ تے تاں باہروں رلا لیاندا، میں آکھیا راکٹ نوں پچھ لیسی۔ ایہہ آہدا اے، آہدا گوشت لایا۔ اچھا، ہور سنا۔ ترکڑو، ترکڑو۔ اگلے دن میں گیا۔ ہاں۔ توں گھر کوئی نہ، مڑ میں اتھے بیٹھا رہیا۔ بھرجائی کول پانی شانی پیتا اے۔ ہاں۔ تے ہن تاں مڑ ہاں وی کوئی نہ۔ لڑی کے شے اے، لڑی کے شے اے؟ لڑی نہ آئی، کڑی دا پتہ کرن گیا، کڑی، کڑی۔ اے ساڈی ترٹ گئی چھت آلی۔ تے کملے جتی پا کے ٹریا، تینوں سپ ای نہ لڑے تے ہوئی گیا۔ ہوندا تینوں کجھ ای نہیں، تیرے اپنے زہر اتنی۔ سپ لڑے؟ نہیں، نہیں۔ اتھے میں جھٹ بیٹھا نے کہ چن چڑھن آئی۔ سپ نے۔ اچھا۔ ہاں۔ ہور سنا۔ ہاں، ٹھیک آ۔ ایہو دکھ ارمان دل وچ، توں ٹھیک ہو جاویں تے کیہڑی گل آ؟ او تیرا جو بھرا بنیا ہویا اے، سال پچھوں آیا ہن پچھن۔ پورا سال ہو گیا بیمار رہیا اے۔ چلو پچھڑی نہ دیویں آ، انہیں تاں لگا آویں آ۔ او مینوں بڑے ارمان اے دے دے۔ اینوں میں رکیندا ہم بھائی، اے ریڑھیاں چ نہ جھک، اے ریڑھیاں جھک کے تے پٹھے ڈھوندا۔ مڑ چھک نہ ای لگنی۔ او میں ریڑھے نہیں جھکدا رہیا، بڑے تھک تاں ہوئیں ڈوری بلا، تینوں کوئی گل بندہ کر نہیں سکدا۔ ہیں؟ او پیا دا سال ہو گئے بیمار پیا رہیا تے ہن ٹائم لگ گئی۔ اچھا، تھوڑی ہور اچا۔ میں آکھیا گھر کس نے بہنا ای؟ کیندے؟ تیرے؟ اوئے اپنے گھر، میرے گھر تاں آیا بیٹھا، کس لے بہنا ای؟ او جیہڑے لایا نا مینوں۔ ہاں۔ ایہہ لائے بیٹھے۔ او تیری اکھیں بڑیاں نیں، آپے وگ ونجے۔ او یار، اکھیں ٹھیک ہے۔ باقی او رل کے جو آیا ہے، تے جاونا تاں رلے ہی ہے۔ او توں جی ڈورا ہوندی تے کے کرنا، پچھن مار نوں۔ او بھائی، پچھن آیا بیٹھا کملا۔ آخری ساہ ہے میرا۔ او بہہ جا بابا۔ لگدا ہے آخری گھڑی ہے میری۔ تاں ایہہ ٹھیک ہے، سندا پیا ہے۔ ایہہ وی صحیح ہے۔ گھڑی پانی دی بھر کے رکھا ہی کرو۔ او اللہ دے بندیا، کاروبار بڑو اولا ہی بنا ہے۔ ہاں۔ کیہڑے میاں نال ویندا میں؟ میاں مصلی۔ چنگی گل ہے، چنگی گل ہے۔ او حصہ شصہ چنگا جی۔ ٹھیک ہے۔ ہن مینوں بڑا فرق ہے۔ ہاں۔ ایہو ہے، تھوڑی تھوڑی کسے نے درد اٹھیندی ہے۔ تے اللہ کریسی آرام آ ویسی۔ تے میاں تہاڈی بڑی مہربانی، تساں پچھن آ نکلے ہو۔ تے اچھی گل میاں، تہاڈی وی بڑی مہربانی۔ جی ہاں، جی ہاں۔ تے ڈوری بلا نوں گھر لے ونجو۔ چلو، لے ونجو۔ اے میں آہنا میں مردا پیا تاں ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں آہنا میں زہر کھاندا پیا تاں چنگی دوا ہے۔ میں آکھیا میں بہوں کھاندا پیا تاں آکھیا ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس اسی تاں ایہو سمجھیا بھئی تیرا بیلی آہی تے تینوں ملا آویے۔ ہاں۔ بیمار جو ہاں توں۔ بیلی تاں آہی۔ او ڈورا ربو ہویا، سمجھ کم۔ اے پچھلی واری ایہدے ہوئے گھر دے بیمار۔ اچھا۔ میں انہاں نوں دیم 1000 روپے پچھنی۔ اچھا۔ نال جناب ڈبہ مٹھیائی دا، او میں کدے جاؤں، او میرے نال بدھو ہے۔ یا ونج کے میں سکوٹر کھلاریا۔ اچھا۔ او میں اگا دیونا کہ تے بالا چھک لیا۔ اج آیا بیٹھا ڈوری بلا، ویکھو کے کریندا ہے۔ او لامے نہ کڈھ بھرا نال۔ او لگدے دا پتہ تے دکھ، دکھ۔ لامے نہ کڈھ۔ دکھ نے لگدا، لگدے دا پتہ۔ چلو بھرا تاں اے نہیں ہوئی آیا، سال ہو گیا پچھن نہیں ہو آیا، چلو اج تاں آیا بیٹھا ہی۔ چلو ٹھیک ہے، میں آرام کرینا، تینوں لے جاؤ، دفع کرو۔ تہاڈی بڑی مہربانی۔ ٹھیک ہے۔ تساں آ نکلے ہو۔ آرام کرو، تہاڈی طبیعت خراب ہے۔ ہاں، پچھنا جیہڑا نا، چنگی گل۔ ثواب ہوندا ہے۔ او گھٹ۔ پچھنا کرنا۔ او کالی مجون۔ ہاں، سنیو۔ پیسے دیسے نو۔ ہاں، چلیے بابا۔ چل، چلیے یار۔ ہاں، ہاں، چلو۔ اے تاں ٹھیک ہون والا ہے۔ اوئے، انہاں تینوں کیا شے دیونی، جے آپ گھروں بھکھے ودے۔ یار، گل سن نا۔ غریب نوں پچھن کوئی جاوے تے غریب نال تعاون کرے۔ اے ہن جناب آئے نیں، ہتھ جگتاں مریندے لگے گئے نیں۔ اے تاں غریب دے گھروں کوئی دو آٹا چا لیسے۔ کون ہے؟ ہیلمٹ؟ ہاں، ہاں۔ ہیلمٹ تے کیہڑی پوچھ ہے؟ ہیلمٹ بندہ نواب ہے۔ لکھ روپے مہینے دیوے نا، ہن روندا ودے، پتہ نہیں کیا بننا۔ ہن میری 1500 روپے پچھنی کھا گئے، 1000 میرا ہے۔ 500 ودھ دیونا، چلو میرا گزارا مزارا ہو جاوے ہا۔ کیویں گل ہے؟ او میں جو بیٹھا تیرے دوا ہو ویسے، توں ترکڑو، توں سدھو، توں وہم نہ کر۔ او توں کتنے تے پن تے میرا علاج کریندا رہسیں؟ مینوں پننا ہی پیا، میں اپنے مال نوں سیٹ کریساں۔ اللہ دے کریم، ہن وی جیہڑا غریب ہوندا نا، او کم آندا ہے۔ غریب جناب آخری ساہواں تے لڑدا ہے۔ ایتھے آؤ نا، ایتھے آ۔ ایتھے آ۔ مار جی، میں تاں بیٹھا ٹھیک آں۔ نہیں، نہیں، ایتھے آ۔ نہیں، نہیں، میں تے نہیں آندا۔ ایتھے آ یار، دل جا، ایتھے کون چاہیے، ایتھے بہو۔ مار جی، تساں مارو تے تساں ہی۔ اک منٹ، میں تینوں گل اک سمجھاونی، بہو اج۔ مار جی، سرہانا لا دو۔ سرہانے دی گل کوئی نہیں میرے پتر۔ غریب امیر جیہڑا نا، جی ہاں۔ او مالک سوہنا بنیندا ہے۔ ایہہ گل ہے۔ توں غریب ہو کے جناب، مینوں اولاد، میرے رشتہ دار سارے، دوست احباب سارے چھوڑ کے نس گئے۔ جی ہاں۔ لیکن توں غریب آ، مینوں چمبڑیا رہیا۔ تے اللہ دے حکم نال میں ٹھیک ہاں، میں ایہہ ایڈا بیمار کوئی نہ ہاں۔ میں صرف لگدے نوں ویکھنا آہی کہ میرے لگدے میرے نال کیویں تعاون کریندے۔ تے لہذا غریب ہمیشہ غریب دے کم ہوندا ہے، تے غریب غریب دی طاقت ہوندی ہے۔ ہاں؟ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔